اکھ دا ماحول نمناک ہونا چاہیدا ہے، پیار سوہنے نال ٹھیک ٹھاک ہونا چاہیدا ہے۔ اج دے بارود دے دھماکیاں دے دور وچ عشق رسول دا کھڑاک ہونا چاہیدا ہے۔ سبحان اللہ۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے میرے نال بابا عالم شیر۔ کل دی تساں ویڈیو ویکھ لئی ہے بھئی بابا جیہڑا ہے نا جناب مودی دے نال جنگ واسطے بالکل تیار ہے۔ اج انہاں نال گل بات کرنے۔ بالکل تیار۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ طبیعت، صحت؟ شکر میرے مالک دا۔ کل دی جیہڑی ویڈیو آپاں بنائی ہے نا، ویڈیو توڑ انڈیا پہنچی۔ ٹھیک ہو گیا۔ ادھروں اک بابے بیان دتا۔ اچھا۔ تیری ویڈیو نوں چک کے اس نال لایا۔ ہاں۔ اس آکھیا بھئی پاکستان دے جے بابے میدان وچ آ گئے نا، تے انڈیا دے وی میدان وچ آ گئے۔ ہاں۔ ہاں جی۔ اس ہن بابے نال کی کرنا ہے؟ پہلے تاں اس بابے نال نبڑ۔ میں تاں آہنا او بابا میرے لگ جاوے نا متھے۔ تینوں گھلا وی ہے نا دوواں۔ میں آہنا میں تیار کھڑا۔ ہاں۔ میں اوہدے سگ توں چک گھتنا ہے۔ اچھا۔ چھڈنا اس ویلے جیسے بابے دی بس ہو گئی۔ بابے دی بس ہو گئی۔ اچھا بابا، گرمی دا کی حالات بنے؟ گرمی بہت پے رہی ہے جی۔ گرمی کوئی عوام نوں سدھی ڈنگی آکھ بھئی گرمی توں بچو۔ کیوں بھائی، گرمی پینی بڑی ہے 4-5 دن۔ اچھا۔ تے اللہ تعالیٰ اپنے امن و امان چ رکھے۔ ایہہ عوام نوں تاں بچنا چاہیدا ہے۔ گرمی تینوں تے ویسے ہی بڑی لگدی۔ مینوں بڑی لگدی گرمی، میں اج دیگاں پکاونیاں۔ اچھا۔ ہاں۔ کدھر؟ ایتھے پکاونیاں۔ اچھا۔ ہاں جی۔ توں تے گرم ہویا فل۔ فل گرم ہاں۔ جیہڑا انڈیا نال توں کار کروں ہے۔ میں فل گرم ہاں۔ ہاں۔ ایہہ خون دے وچ جذبے نیں۔ انشاءاللہ۔ علی دے نعرے دے جذبے نیں۔ اچھا۔ محمد دے سہارے دے جذبے نیں۔ پچھلے دناں چ حکومت اک اعلان کیتا، مریم نواز نے۔ ہاں جی۔ بھئی او کوئی 15-15 لکھ قرضہ دے رہی۔ ہاں جی، دے رہی۔ تیرے کناں تے گل اپڑی؟ میرے کناں تے اپڑی ہے۔ ہاں۔ تے ایویں بس پڑچھوں ہی جی رن وائی اپڑی ہے۔ مطلب پکی گل تے تینوں کوئی نہیں پتا؟ پکی گل دا مینوں کوئی نہیں پتا تے سندا پیا۔ ہاں۔ ہاں۔ تینوں ویسے کی لگدا جیہڑا او قرضہ دے رہی ہے، ہاں جی۔ او تیرے میرے رنگے جیہڑے تھوڑی حیثیت والے بندے نیں، ہاں جی۔ انہاں تکر پہنچ جاسی؟ میں تاں آہنا کوئی نہیں پہنچنا۔ ایہہ وڈیاں وڈیاں لوکاں ہی لے تے کھا لینا۔ مگرمچھ۔ ہاں جی، مگرمچھ جیہڑے بیٹھے نیں۔ ہاں۔ او غریب دا خون تاں اگے چوسی جاندے نیں مگرمچھ۔ ہاں۔ نہیں تے او آہندے تے پین بھئی اپنے چک کے کوئی دوویں بندیاں لیا وی ہے۔ کوئی لیا ہے نہیں، مینوں پکی تسلی نہیں، سنن دے وچ ہے بھئی لیا ہے نہیں۔ اونج توں ترلا ماری کھڑا بھئی مینوں وی دیوے تے چلو میں کوئی آودا کر لواں۔ ارادہ تاں میرا ہے تے مینوں کوئی دے جاوے۔ تیرے کول کتنے پیسے ہون تے تیرا سر جاسی؟ میں مال منی دا کرنا ہے، تے مال منی پیسے نال ہوندا ہے۔ اچھا، ڈنگر لینے نیں؟ ہاں، ڈنگر لینے نیں۔ میں کوئی ایہہ نہیں بھئی میں ایدوں لے لینے نیں تے ایدوں بعد کھا لینے نیں۔ میں تے لینے نیں، پشو بنانے نیں۔ پشو بنا کے تے اوہدے وچوں ہی پچھاں موڑنا ہے، جیہڑا کوئی چار آنے قسط دے بنے۔ ہن میں 6 مہینیاں دی لکھ روپیہ، تے میں او لکھ روپیہ کسے بہانے نال تے دیونا ہے واپس۔ دیونا۔ ہیں؟ دیونا۔ دل تاں میرا ہے بھئی 10-12 لکھ لبھ جاوے۔ 10-12 لکھ نال تیرا سر جا۔ ہاں جی۔ سر جا۔ ناظرین، تہانوں کوئی اگر پتہ ہووے نا بھئی ایہہ کیویں قرضے دے اپلائی کر رہے نیں، تے دسیا یار، بابے قرضہ لینا۔ بابا ترے واری میرے کول پچھی کھڑا بھئی اپلائی کیویں کرنا، سانوں تاں اپلائی دا ہی کوئی نہیں پتا۔ کوئی نہیں پتا۔ کوئی پتا ہے؟ کوئی نہیں پتا۔ او سنیا ہے بھئی پنجاب بینک چوں فارم لیندے نیں، ہاں جی۔ اوہنوں فل کردے نیں، او کوئی 500 روپیہ وی لیندے نیں، مڑ جا کے اوتھے ہاں جی۔ دیندے جان۔ جی۔ ایہہ میں تاں سنیا گا، تینوں پتا، توں کیویں سنیا؟ نہیں، میں کوئی نہیں، اس طرح دا کوئی نہیں سنیا۔ مینوں اپلائی دا پتا ہی نہیں بھئی اپلائی کیویں کردے پئے۔ سنیا ہے بھئی مریم نواز دے رہی ہے۔ یار، اک عجیب جیہی گل ہے بابا۔ جی۔ گل ایہہ ہے بابا، بھئی جے آٹا تقسیم حکومت کرن لگی، ہاں۔ تے تیرے ہتھیں آیا؟ کوئی نہ۔ او وی مطلب اک تھیلا ہتھیں آیا میرے۔ ہاں۔ اک تھیلا۔ اک تھیلا۔ ہاں۔ باقی جیسے گئے آں، جیہڑے اوہدے کرندے آن، او آکھن توں لے تے گیا۔ ایہہ تیری مہر ہے بھئی توں لے تے گیا۔ ایتھے آئے، ایتھے چک دے وچ دساں جی، چک دے وچ دساں۔ او 100 بندے دے وچوں دوویں بندیاں نوں دے گئے تے باقی گھرے کھا کے تے باہر۔ اک ہور آ سوانیاں دی بڑی لائن لگی ہوندی جیہڑے پیسے لیون جاندیاں۔ ہاں جی۔ جیہڑے بل لین، ایہہ تاں اپنے بوہیاں تائیں آ جاندے۔ ہاں۔ جی او پیسے وی ایویں کیویں اپڑاون جا۔ ہاں جی۔ تے کھجل خرابی توں تاں بندہ بچے۔ بالکل۔ سنیا پچھلے دناں چ اک مائی مر گئی۔ اک مائی مری، اک بچہ مریا ہے، سنیا ہے۔ او کیویں، او کی ہویا؟ ہیٹھ آ کے مدھی گئے۔ پیسے لیندے نیں۔ ہاں جی۔ جا جاندیاں نہیں تے۔ ایہہ ناظرین، اج دا ولاگ اسے طریقے ولاگ ہے۔ اسی اک کھوہ دے اُتے موجود ہیں۔ اس کھوہ دے وچ کافی سارے پرندے نیں۔ تہانوں پرندے وی وکھائینے آں۔ بابا، رکھ کیہہ دا؟ ایہہ ہے رکھ جی ہنجیر دا ہے۔ ہنجیر؟ ہاں۔ ہنجیر دا ذکر قرآن پاک وچ وی ہے۔ قرآن پاک وچ ہنجیر دا رکھ ہے۔ تے ٹھیک ہے، ہن توں مڑ کم کروں۔ ہاں جی، کم کروں جی۔ میں وی اگاں ایتھے دعا منگنی۔ جی۔ تے منگ کے گھر پہ جانا، تے کسے آیا کر بابا، بیٹھے کریے نا۔ میں تے شام نوں گیا سی بابا جی۔ تے تسی گئے ہوئے پنج نوں؟ میں گیا ہویا سو، او ذخیرہ منی والا، اودھر گیا ہویا۔ ناظرین، چلیے اگے، ولاگ دے نال ہی رہو۔ لالیاں یار، ٹیوب ویل وچ بابا سائے ہن۔ ہاں؟ کبوتر وی ہن۔ کبوتر وی ہن۔ آہ اوہدے وچ لڑدیاں ہی بیٹھیاں۔ آ گیا ای کبوتر۔ ایہہ تاں ڈُگا ہی سا سارا۔